الحمدللہ جی، فجر دی نماز پڑھ لئی، ٹائم ہو گیا جی 5:45 دا۔ موسم صبح صبح جیہڑا نا ٹھنڈا، بہترین ویدر، خوبصورت دن دا آغاز ہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہوندے، اللہ دا شکر ہے اسیں وی ٹھیک ٹھاک۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے اج منڈے دا، 30 ستمبر 2024، تے ٹائم ہو گیا جی سکول دا۔ بھائی ہوری جیہڑا نا اج بیک ٹو سکول چلے نیں دو چھٹیاں توں بعد، تے تن سچ چھٹیاں، تن چھٹیاں جیہڑا نا، تن سمجھو دیہاڑے ہو گئے نیں ریسٹ کردے۔ تے اج جیہڑا نا تھوڑا موڈ آف ہوئے، ہیپی سیڈ۔ تے ماشاءاللہ جی بریک فاسٹ جیہڑی نا میں ریڈی، بریک فاسٹ کرنے۔ بریک فاسٹ اج ماشاءاللہ جی ناشتے چ رائس، my favourite, اچار، یوگرٹ، سالن تے فریش پراٹھے تازے تے لسی ماشاءاللہ favourite always with break fast. بسم اللہ دی برکت۔ اک لا فیر چلی۔ بسم اللہ۔ ویڈیو پسند آئے، لائک کرنا۔ سبسکرائب بھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امید ہے سارے دوست ٹھیک ٹھاک ہوندے، اللہ دا شکر ہے میں وی ٹھیک ٹھاک ہاں۔ اللہ دا نام لے کے اج دی ویڈیو کرنے شروع۔ اچھا جی، دن ہے اج منڈے دا، 30 ستمبر 2024، تے ٹائم ہو گیا جی 9 دا۔ مال ہن کھولیا میں، مجھاں وی جاندیاں نیں، ہن چھپڑے چ واڑنے آں۔ موسم جیہڑا نا اج کل آر زیادہ گرمی تے نہیں ہے وی، بس سورج جیہڑا نا چڑھیا چنگا کڑاکے دار۔ خوبصورت دن دا آغاز ہو گیا۔ تریل جیہڑی نا چنگی پئی ہے اج۔ 9 the time ہو گیا، دھپ وی چنگی چڑھی تے سٹل جیہڑا تریل ہے ماڑی ماڑی۔ میں دیکھیا بیکڑ دے اُتے لئی، ایہہ تریل کنی پئی۔ ایہہ بوٹی جیہڑی ہے نا بڑی سمجھو زبردست بوٹی ہے بیکڑ۔ تے ایہہ ساڈے الحمدللہ ایہہ وی بہت زیادہ ہے، دیکھیا۔ خاص کر ایہہ ڈنگراں نوں، مجھاں گاواں نوں جیہڑا ایہہ دئی دی، جیہڑے ڈنگر نوں بادی ہووے۔ ویسے ہی سمجھو انج کھوہ کے نا، انج مٹھی اک، روز دی اک مٹھی جے بندہ دے سٹے ڈنگر نوں، تے بادی نہیں رہن دیندی بالکل ڈنگر دے وجود چ۔ ہر جگہ تے نہیں ہے وی اویلیبل، پر ساڈے الحمدللہ بہت زیادہ دیکھیا ادھر۔ بندے ایہنوں بڑی بڑی دوروں لین آندے۔ دیکھیا ہری کچور کڈا کڈا بوٹا۔ ایہہ جی۔ شاہ، شاہ، شاہ۔ پانی ماشاءاللہ دیکھیا صبح صبح بہت زیادہ جیہڑا صاف نترے۔ مجھاں پیندیاں نیں آن کے اتھوں رج کے۔ شاہ، شاہ، شاہ۔ شاہ، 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 شاہ۔ شاہ۔ اچھا جی، اج تاریخ ہے 30 ستمبر۔ تے اسوں دا مہینہ جیہڑا نا چل رہیا، سمجھو اج ادھ اسوں ہو گیا۔ تے ایہہ گھاہ چیک کر، تے مال وی دیکھو گھاہ جیہڑا کھاندا پیا۔ گل کرن دا مقصد ہے کہ ایہہ جیہڑے گھاہ نیں نا، ایہہ ساون یا بھادرا، جے بڑیاں بارشاں ہون تے چلو بھادرے دا مہینہ جیہڑا نا، کوئی شروع توں ایہہ گھاہ لبھدے نیں۔ پر ایس دفعہ سمجھو ادھ اسوں ہو گیا تے ہلی ایہہ زیویاں جے دھپن لگن نا، سمجھو گھٹ توں گھٹ کوئی اٹھ ست، تے فیر جا کے وتر آندیاں، واہن دیاں آندیاں۔ تے ایہہ بارشاں زیادہ ہون دی وجہ توں گھاہ ہلی وریالاں وچ جیہڑا نا، ماشاءاللہ انجے چڑھے نیں جس طرح ساون چ ہوندے نیں۔ تے مال جیہڑا اوہ کھاندا پیا سمجھو ساون دا۔ ہلی سٹل جیہڑا نا، ہلی ادھ اسوں ہو گیا، ہلی جیہڑے نیں انجے گھاہ ماشاءاللہ چڑھے۔ ایہہ دیکھ دور تائیں جیہڑا نا ہلی زیویاں پئیاں نیں، ایہہ نہیں صرف وچ کوئی وگیاں نیں جیہڑیاں کوئی اکا دکا، پر زیادہ ایہہ دیکھ ایریا توڑا کتھوں تائیں جتھوں تائیں نظر جاندی ہے، ساریاں زیویاں پئیاں نیں۔ تے گھاہ جیہڑے نیں سمجھو بہت زیادہ تے گوڈے گوڈے جیہڑا نا گھاہ چڑھے، صرف بارشاں دی وجہ، کیونکہ پرسوں فیر بارش ہو گئی، اس نال زیویاں وتر سمجھو آون نال سمجھو ایہہ جیہڑا ایریا نا بالکل آیا، آون والا ہی آ، ہور دو ترے دن وگ جانا، پر اوہ بارش نال فیر کم لیٹ ہو گیا۔ ایہہ دیکھ جیہڑیاں وگیاں نیں، اوہ تے صحیح گلیاں پانی ہو گئیاں۔ اوہ تے ایہہ دیکھ صحیح گلیاں۔ تے ایہہ جیہڑیاں نیں جوں دی کنک وڈھن ہوئی، اودوں دیاں وگیاں، ایہہ سمجھو انج ہی جس طرح زمین بیٹھی ہوندی۔ اچھا جی، ڈڈی قابو آئی ہے، چھڈانے دی کوشش کرنے۔ چھڈ دے، چھڈ دے، چھڈ دے۔ ایتھے ہی ڈگی ہے۔ بالکل جیہڑا نا کھان ہی والا۔ سمجھ چھڈ دے سو گئی کرو، غائب ہی ہو گئی۔ اچھا جی، مینڈک کا بچہ ڈڈی۔ بہت ہی تیز ہے، دیکھا بھائی کس طرح پھڑنے ہن۔ کھلو وی جا کے، کھلو وی جا کے، کھلو وی جا کے۔ دیکھے چھوٹا جیہا جیہڑا نکا جیہا ہے۔ فروگی، چھوٹا فروگ ہے، بڑا تیز ہے جی۔ ایہہ ہن میں چھڈن لگا، دیکھ چھال مار، چل مار چھال، مارنا ہن چھال۔ اگے تے سراڑے ماردا پیا تے ہن بہہ گیا ہتھ تے۔ مارنا، جام ہو گیا، ہو گیا جی، ہو گیا جی۔ ہن تے سلو ہو گیا، فیر تیز ہو گیا بھائی، فیر تیز ہو گیا بھائی، فیر تیز ہو گیا بھائی۔ Question time. Question number 1، دنیا میں سب سے زیادہ مووی کس ملک میں بنتی ہیں؟ امریکہ، انڈیا؟ انڈیا، انڈیا۔ یس۔ مینوں ٹائم چل گیا، میں انڈیا کہیا پہلے۔ کوئسچن نمبر 2، وہ کیا ہے جسے آگ جلا نہیں سکتی اور پانی ڈبا نہیں سکتا؟ کیہڑی چیز ہے؟ اگ نال اوہ جلدا نہیں تے پانی وچ اوہ ڈبدی نہیں چیز۔ کیہڑی چیز؟ چیز دا ناں؟ پانی۔ نہیں۔ میں نہیں ڈبدی۔ نہیں۔ بندہ۔ نہیں۔ کہنے دی نہ بندے نوں جا ہووے، اوہ ڈب جاندی۔ اگ تے لگ جاندی نا بندے نوں تے مجھ نوں۔ ہاں۔ ہور کچھ ہے؟ گاں۔ نہیں، گاں نوں وی اگ لگ جاندی۔ چیتا۔ اوہنوں وی اگ لگ جاندی۔ نہیں، اوہنوں وی اگ لگ جاندی۔ ڈبدی تے نہیں۔ نہیں، اوہنوں وی اگ لگ۔ جھنڈے۔ کندھ۔ نہیں۔ برف۔ کے چیز اے؟ برف۔ برف پانی وچ ڈبدی نہیں تے اوہنوں اگ وی نہیں لگدی۔ کوئسچن نمبر 3، دنیا میں سب سے زیادہ بڑی فوج کس ملک کی ہے؟ انڈیا۔ نہیں۔ انڈیا یا پاکستان۔ لالے موسیٰ۔ لالے موسیٰ نہیں، ملک، کیہڑا ملک اے جیہدی؟ نہیں۔ سعودیہ۔ نہیں۔ چائنا۔ چائنا۔ چائنا دی سب توں زیادہ فوج۔ مدینے کو جائیں یہ جی چاہتا ہے، مقدر بنائیں یہ جی چاہتا ہے۔ مدینے کو جائیں یہ جی چاہتا ہے، مقدر بنائیں یہ جی چاہتا ہے۔ مدینے کے آقا، دو عالم کے مولا، تیرے پاس آئیں یہ جی چاہتا ہے۔ مدینے کے آقا، دو عالم کے مولا، تیرے پاس آئیں یہ جی چاہتا ہے۔ اچھا جی، امید اے کہ اج دی ویڈیو تہانوں پسند آوے، تے جے ولاگ پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو، اوہ نال جیہڑا نا بیل آئیکن دا بٹن لازمی پریس کر لیو، تاکہ میں جیہڑا نوٹیفکیشن اے، جیہڑی نیکسٹ میں سمجھو ویڈیو اپلوڈ کرنا، تہانوں بائی نوٹیفکیشن پہنچ جائے۔ ہسدے رہو، وسدے رہو، سدا خوش رہو۔ انشاءاللہ ملنے آں کسے ہور اچھے جیہے ولاگ چ۔ تب تک کے لیے اللہ حافظ۔ See you later, alligator, in a while, crocodile.